وعدہ کرنا عہد کرنا وقت امام نال مر جاواں گا تے اول وقت دی نماز 12:22 تے اول وقت شروع ہو رہے تے 23 نہ ہون دے 1 بجے 1:30 بجے کیڑی نماز زور دی بے پڑھ رہے ہیں مسلمان زور دا ٹائم تیرے ہی ملک دے قانون دے مطابق تیرے ڈیجیٹل سسٹم دے مطابق زہر دا اول وقت 12:22 تے 2-4 منٹ علاقے دے تناسب نال ود گھٹے یہ اول وقت نماز دا اول وقت اپنی مرضی نال نہ وقت گھٹا ودھا اول وقت مومن دی شان ہے اول وقت کدی انتظار تک کر کدی 2 منٹ پہلے ہی مصلے تے ٹر جا آج انہاں دے گھر وچ بیٹھا میں تینوں انہاں دی نماز سناواں کربلا تو لے کے شام تائیں سجاد فرمیندن میریاں پھوپھیاں بن پلان اٹھاں دیاں کنڈاں تے نماز شب بھی قضا نہیں کیتی اٹھ دی کانڈ تے نماز پڑھنا جوانوں تے ہاتھ بدھے ہوئے علی دی تے دھی علی دی ماں محمد دی ماں علی اکبر دی کی خیال جوانوں وقت کلی علی دی تھی نماز پڑھ دی ہے شہی کسے لکھے ہے نماز انہیں نہیں کہیں پڑھنا جی میں پڑھ گئے بہن بھرائے کیویں پڑھیے شبیر پڑھی بھچ تیران دے رسیاں وچ آن دی مائے شبیر تو ود کے بہن دی آہی مشکل سجدے دی جائے کیڈی کوکھی آئی جنہاں دی ہائے نکلی ہو لکھ دین بوں اوکھیاں ہو کے اٹھ دی کان دے دیتے سجدے دی زہرا ہے اینا اٹھ دی کانڈ تے پڑی ہے تیری میری زندگی جے شروع ہونی ہے تو جھوٹے آسی ہے جے اپنے اس موقف وچ اللہ نال محمد والے محمد نال ہے دو پیمان وقت بدل گئے بندے آسان کر دیتا ہے معاملہ لکھاریاں نے قلم دی زبان نال آسان کر دیتا ہے سارا معاملہ جن چیزاں دی اہمیت ہے انہاں دی اہمیت نو ضائع کیتا جا رہا ہے جوانو